یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، اے کاش میں فلاں بندے نو اپنا یار نہ بناندا، اے کاش، یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ آج اسی ویکھدے ہاں بڑے پیسے والا ہے، بڑے بینک بیلنس والا میرا یار بن گیا، میرا دوست بن گیا، میرے دسترخوان تے آ گیا، پر اساں اے نہیں ویکھدے کہ او پیسے والا بھی ہے تے زانی بھی ہے، پیسے والا بھی ہے تے شرابی بھی ہے، پیسے والا بھی ہے بے نمازی بھی ہے، پیسے والا بھی ہے بے روزہ دار بھی ہے، پیسے والا بھی ہے مصطفیٰ دا نافرمان بھی ہے، پیسے والا بھی ہے رب دا نافرمان بھی ہے، پیسے والا بھی ہے والدین دا نافرمان بھی ہے۔ مینوں کی پتا جنوں تو پیسے والا من دے او اپنے باپ تے چہرے تے تماچا مار کے آیا ہوئے، او اپنی ماں دے چہرے تے تماچا مار کے آیا ہوئے، او اپنی بیوی تے ظلم کر کے آیا ہوئے، او اپنے بچیاں دا حق دبا کے آیا ہوئے، او اپنے ہمسایاں دا حق دبا کے بیٹھا ہوئے، او یتیماں دے مال تے قبضہ کر کے امیر ہو گیا ہوئے، او یتیماں دے پیسے تے قبضہ کر کے مالدار بن گیا ہوئے۔ سانو کی پتہ ہے اور دے تو پیسہ کتوں آیا، پر اسی تے کہندیاں بڑا مال والا، بڑیاں بڑیاں اچھیاں گڈیاں والا، بڑیاں کوٹھیاں والا، بڑے محلہ تے دکانہ تے مارکیٹاں والا۔ یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، اللہ فرماندے اے ہو جیاں یاریاں قیامت والے دن اونوں بھی پکڑ لین گیاں تے تیروں بھی پکڑ لین گیاں، او بھی پکڑیا جائے گا تے تو بھی پکڑیا جائے گا۔ ان بطش ربک لشدید، جدوں میزان لگانا پھر کسے نہیں بچنا، پھر ساریاں پکڑیا جانا ہے۔ جنہاں دیاں یاریاں چنگیاں نال ہون گیاں او تے بچ کے چلے جان گے، جنہاں دیاں یاریاں زانیاں تے شرابیاں نال ہون گیاں او پھڑے جان گے، وہ پھڑے جان گے۔ یاد رکھنا تے یاد رکھنا طالب علم دا جملہ، دنیا داری نہ ویکھ، دین داری ویکھ۔ یار لبنا ہی تے او لب جیڑا آپ بھی نماز لے جائے تے تینوں بھی لے کے جائے، آپ بھی روزہ رکھیں تے تینوں بھی رکھوائے، آپ بھی نیکی کریں تے تینوں بھی کروائے۔ ہن بابا جی میاں محمد بخش یاد آگے سبحان اللہ کہہ دیو، عجیب منظر کشی کر دیں، سبحان اللہ اچھی بنتی ہے۔ حضرت بابا جی کہندے ہیں تو کہہ رہے نا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، جے بابا جی دی گل من لئیے نا تے پھر انشاءاللہ سے قیامت والے دن پچھتاواں گے نہیں، اسی اتھے بھی سرخرو ہوواں گے تے اوتھے بھی سرخرو ہوواں گے۔ تے بابا جی اپنے انداز کی کہندے ہیں، درد منداں دی یاری جیویں دکان اتاراں، درد منداں دی یاری جیویں دکان اتاراں، سودا باویں لئیے نہ لئیے حلیان ہزاراں، تے بے درداں دی یاری جیویں دکان لوہاراں، کپڑ بھاویں کنج کنج بئیے چرنگاں پین ہزاراں۔ تے بابا جی بڑے سادہ انداز سبحان اللہ کہہ دو، سمجھانا چاہندے ہیں تینوں تے مینوں سمجھانا چاہندے ہیں، آ پھر بابا جی دی کیوں نہ من لئیے، انشاءاللہ سے پچھتاواں گے بھی نہیں۔ انشاءاللہ کہہ دو یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، اللہ فرماندے ہیں یاری او دے نال لا جیڑا آپ بھی تر جائے تے تینوں بھی تار چھڑے۔ اللہ اللہ۔
جی میں طالب علم کو پوچھے کہ یاری کنہاں نال ہونی چاہیے، ہوں ایک پنجابی کا شعر آ گیا اتنے، نہیں سبحان اللہ پوری آنی چاہیے. جے میں طالب علم کیوں پوچھے تے قاری صاحب بابا جی دے اپنے ہاں دس چھڈیا ہے نا یار کہو جے ہونے چاہیے. ہوں تسی بھی ذرا دسو یار کہو جے ہونے چاہیے. میں پھر ذرا اپنے ذوق نال کہاں گا سجنا بن یار نبی دے یاراں دا. نہیں جہاں چہرے بننا چاہتے ہیں میں انہاں نال مخاطب ہاں. بن یار نبی دے سارے بولو سارے بن یار نبی دے یاراں دا. بن یار نبی دے یاراں دا. بن یار نبی دے یاراں دا. شک ہووے تا چل مدینے ویکھ سجوک مزاراں دا. بن یار یاراں دا او یار نے جنہاں محبوب نال بھی وفا کیتی ہے، جنہاں امت نال بھی وفا کیتی ہے. اللہ اللہ اے او نبی دے یار نے جیڑے اتھے بھی نال نے تے اوتھے بھی نال نے. جے یاراں نوں وچوں کڈ دئیے نا سجنا پھر ساڈے پلے کچھ نہیں رہندا، پھر ساڈے پلے بچدا ہی کچھ نہیں. جے دین بچانا ہے نا، جے ایمان بچانا ہے، جے یاریاں بچانیاں نے پھر سجنا محبوب دے یاراں نوں مننا پائے گا، محبوب دے صدیق نوں مننا پائے گا. جدوں اے یار بن جان گے سجنا پھر میدان محشر دے اندر اسے سرخرو ہو کے جاواں گے. سانو اپنے اعمال تے بھی فخر ہوئے گا، سانو اپنی یاریاں تے بھی فخر ہوئے گا.